فاتح خیبر، فاتح خندق، داماد نبی، حسنین دے باپ، فاطمہ الزہرا دے سر دے تاج، میرے پیغمبر دے چچا زاد بائی سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، رمضان المبارک دا آج 20واں روزہ ہے۔ 17 رمضان نو میرے علی نو کوفے دے اندر خارجیاں نے زخمی کیتا، اور 20 رمضان نو آپ دی روح پاک جڑی ہے آپ دے جسم چو پرواز کر گئی۔ چوتھے خلیفہ مسلمانہ دے پہلا نمبر میرے صدیق دا، دوجا نمبر میرے فاروق دا، تیسرا نمبر میرے عثمان ذوالنورین دا، اور چوتھا نمبر میرے علی المرتضی دا، رضوان اللہ علیہم اجمعین۔ اللہ یہ جتھے پاک باز ہستیاں لیٹیاں نے، اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کنیت انہاں دی ابو تراب سی، نام انہاں دا علی سی، اور لقب انہاں دا حیدر سی۔ نبی دے سکے چاچا ابو طالب دے بیٹے سن۔ ابو طالب نو اللہ نے 4 بیٹے عطا کیتے۔ ابو طالب کنیت سی، نام انہاں دا عبد مناف سی۔ سردار عبد المطلب دے کول 10 بیٹے سن، انہاں دے وچوں سردار ابو طالب بھی آپ دے بیٹے سن۔ انہاں دے پہلے بیٹے دا نام طالب سی، جنہاں دی وجہ تو ابو طالب کہلاتے سن۔ دوسرے بیٹے جعفر، تیسرے بیٹے حضرت عقیل، چوتھے بیٹے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ جعفر تیار کیا جاندہ ہے جڑے جنگ موتا دے اندر شہید ہوئے، انہاں دے بازو کٹے گئے۔ آمینہ دے لال نے فرمایا میرے جعفر نو اللہ نے 2 پر عطا کیتے نے، انہاں پراں نہ اڑدا جنت دے اندر اڑاری مارتا جا رہے ہیں۔ عقیل بھی مسلمان ہوئے، طالب جڑے نے انہاں اسلام قبول نہ کیتا، اور حضرت علی دی پرورش آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود کی تھی، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ نے 26 جنگاں دے اندر شرکت کی تھی۔ حضرت عمر دے دور چوی، حضرت ابو بکر دے دور چوی 2.5 سال تک چیف جسٹس رہے۔ حضرت عمر دے دور چ 10 سال تک حضرت علی چیف جسٹس رہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دور چوی 12 سال تک چیف جسٹس رہے۔ حضرت ابو بکر نو میرے علی نے امام مننے ہیں، حضرت عمر نو میرے علی نے امام مننے ہیں، حضرت عثمان نو بھی 12 سال تک میرے علی نے امام مننے ہیں۔ تقریباً 25 سال نمازاں میرے علی نے مسجد نبوی دے اندر انہاں 3 خلیفیاں دے پیچھے پڑھیاں، تے جنہاں نو علی امام مننے تو کیوں نہیں مندا؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی پرورش کنے کی تھی؟ نبی علیہ السلام نے خود کی تھی، اور بچپن دے اندر اسلام قبول کیتا ہے حضرت علی نے، عمر 7 سال دی ہے۔ جوانی دے اندر اسلام قبول کیتا ہے میرے صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ غلاماں نے بھی جو سب تو پہلے اسلام کو قبول کیتا ہے میرے بلال نے رضی اللہ تعالی عنہ۔ آزاد کردہ غلاماں نے بھی جو اسلام قبول کیتا ہے حضرت زید بن حارث نے۔ اگے آئیے، عورتاں دے وچوں سب تو پہلے اسلام قبول کیتا ہے میری ماں خدیجہ الکبریٰ نے رضی اللہ تعالی۔ اماں خدیجہ تو بعد مکے چ سب تو پہلے اسلام قبول کیتا ہے میری اماں سمیہ رضی اللہ تعالی۔ حضرت علی نے 9 شادیاں کی تھیاں،
6 لونڈیاں تے 9 بیویاں، 15 بیٹے ہوئے اور 15 ہی بیٹیاں اللہ نے عطا کی تھیں. انہاں بیٹیاں دے اندر ایک میرا صدیق بھی ہے، انہاں بیٹیاں دے اندر میرا عمر دے نام نہ ایک بیٹا عمر بھی ہے، انہاں بیٹیاں دے اندر میرے عثمان دے نام نہ ایک عثمان بھی ہے. حضرت علی نے اپنے بیٹے پوتیاں دے نام ابو بکر و عمر عثمان دے نام تے رکھے رضی اللہ تعالی عنہما. آئیے ذرا غور کیجئے، حضرت اماں جی خدیجۃ الکبریٰ کہہ دو رضی اللہ تعالی عنہ، انہاں دے بطن چوں کنیاں بیٹیاں پیدا ہوئیاں؟ ادھر میرے ال ویکھو ذرا توجہ، کنیاں؟ 4 بیٹیاں پیدا ہوئیں. نبی دی بیٹی ایک نہیں، کنیاں نے 4 بیٹیاں نے. یہ شیعہ کتب دے اندر موجود ہے، میں دے حوالے دے چکے ہیں شیعہ کتب دے وچوں کہ نبی دی بیٹی ایک نہیں، بیٹیاں کنیاں نے 4. یا ایھا النبی کل ازواجک و بناتک، بنت دی جمع بنات ہے، زوج دی جمع ازواج ہے، امرأت دی جمع نساء ہے. میرے پیغمبر دیاں بیٹیاں کنیاں نے 4 بنات کا لفظ 3 تو اوپر بولیا جاتا ہے. نبی علیہ السلام کی پہلی بیٹی زینب ہے، دوسری بیٹی ام کلثوم ہے، تیسری بیٹی رقیہ اور چوتھی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. پہلا نکاح زینب دا ابو العاص اموی نہ ہویا ہے، دوسری بیٹی ام کلثوم دا نکاح حضرت عثمان بن عفان نہ ہویا ہے. ام کلثوم فوت ہو گئیاں، میرے عثمان رو رہے نے. میرے پیغمبر نے عثمان کو سینے نہ لایا، فرمایا عثمان تو کیوں رونا ہے؟ سونیا رواں نہ تے کی کراں، جدا رشتہ تے ناتا محمد دی ذات نالو کٹ جائے اور روئے نا. آسمان تو وہی لے کے جبریل آیا، محبوب جی عرشاں دے رب نے کیا ہے، میں تھوڑی دوسری بیٹی رقیہ دا نکاح بھی میں حضرت عثمان نہ کر دیتا ہے. میرے بھائیو رقیہ دا نکاح پہلے ہویا، ام کلثوم دا نکاح بعد دے اندر ہویا.